نیڑے، نیڑے، نیڑے۔ لجپالاں رکھ لئی، لاڈلی زہرا دیاں لج لالاں رکھ لئی۔ علی مولا، علی مولا حق دا ولی اے، علی مولا دے سوا ہور کئی گلی اے۔ کون آکھے جھوٹے ظفر علی دی سوغات نوں، منکر لعنتی منے نہ جو بات نوں۔ من لینا مومنا توں نہ من نکمیا، اوتھے ہوندی حج میری جتھے علی جمیا۔ اے خواب بھل ونج، خیال بھل ونج، ماضی بھل ونج، فی الحال بھل ونج۔ ظفر مومن توں ودھ یزید اے تے مولا علی دے لال بھل ونج۔ اللہ پردیاں نال سلامت رکھی، شالا کجیاں جائیاں رانی۔ سکھ بخت چوکاٹھ تے دستک دیوی، دکھاں نال جدائیاں رانی۔ گھاٹا رزق تے اجرا دا اللہ نہ دیوی، کن مگر خدائیاں رانی۔ لتھے ابھرے ظفر دعا لیندا، ایہے لوڑ تے شاہیاں رانی۔ دعا گو آں چن پردیساں تے، میرا خوشیاں مان کرائیں۔ دعا گو آں چن پردیساں تے، دعا گو آں چن پردیساں تے، مانے خوشیاں راج پئے ہونی۔ دیوی رب توفیق تاں صبراں دی، شالا بخت نصیب پئے ہونی۔ بھلے نہ اوقات تے مخلص پن نوں، ہر ویلے بخت پئے لونی۔ گھٹا جھلیں لیک لواویں نہیں، بھاویں سخت حالات پئے ہونی۔ سجناں نوں سکھاں دی سیجاں منائیے، لا کے لارے لپے ٹریندے نہ وتیے۔ بھاویں نہ دلاں دی سوچاں دی۔ اچھا۔ سجناں نوں سکھاں دی سیجاں منائیے۔ اچھا۔ لا کے لارے لپے ٹریندے نہ وتیے۔ اوئے بھاویں نہ بخشے سورا تینوں صدقہ دے ساواں بھاویں نہ وتیے۔ سجناں نوں سکھاں دی سیجاں منائیے، لا کے لارے لپے ٹریندے نہ وتیے۔ بھاویں نہ بتاں دی سکاں چا لائیے، ہجر دیاں سانگاں جھلیندے نہ وتیے۔ میں ہجر دے بھنوارے چا بیڑی نوں گھتیا، میں ہجر دے بھنوارے چا بیڑی نوں گھتیا، نہ بڑدا پیا ہے نہ تردا پیا ہے۔ کسے نوں ظفر میں کیا آکھاں، ظفر تھاں وچھوڑے توں مردا پیا ہے۔ سسی اٹھی تے ڈٹھی، وت پٹی تے رنی، ویکھے اٹھاں دے پیرے رو کے۔ تنگ آ کے بھجے کیچ نوں سسی، سدے پنل نوں ظفر کھلو کے۔ ستی سیں ویندی ارمان وی کوئی نہ۔ سسی اٹھی تے ڈٹھی، مدد بندہ بن۔ سسی اٹھی تے ڈٹھی، وت پٹی تے رنی، ویکھے اٹھاں دے پیرے رو کے۔ تنگ آ کے بھجے کیچ نوں سسی، سدے پنل نوں ظفر کھلو کے۔ اونوں آکھے ارمان وی کوئی نہ۔ ستی سیں ویندی ارمان وی کوئی نہ۔ تاج محل ای سسی، تتی ریت تے اجڑ راہواں تے سڑ بل گئی پل ای سسی۔ تاں شکوہ ظفر لکھیوے ہا، گل اپنی پھا دتی۔ سسی اٹھی تے ڈٹھی، وت پٹی تے رنی، ویکھے اٹھاں دے پیرے رو کے۔ ستی سیں ویندی ارمان وی کوئی نہ، ستی سیں ویندی ارمان وی کوئی نہ۔ لج اگے توں سجن پریڑے گئے، دلا رکھ کے آساں نہ بہو۔ ٹھلا آن کے گھت ونج دل پاگل نوں، لا ظفر کلاساں نہ بہو۔ تے پراں گھر لگا ونج نہ شکل وکھا، کر غیر دی پاساں نہ بہو۔ پیاں پوندیاں نی پردیساں تے، میرا یار نماشاں نہ بہو۔ لج اگے توں سجن پریڑے گئے۔ گل گل دے نال خدا سنورئی، میرے نال نہ لڑیا کر توں۔ میرے گھاٹیاں دے بھلائے تاں دس، کیویں ویسیں صدمے جڑ توں۔ میں ظفر دے نال جو سنگت مکاویں، کہیں دے نال مچیسیں بر توں، کہیں دے نال مچیسیں بر توں، جے نظر نہ آیم وطناں تے گھبرا کے ویسیں مر توں۔ وساں منگدا دعائیں میرے مکنے جو نہیں، جنہاں کیتا ہے خراب شالا او خوش وسن۔ بس۔ واہ، واہ، واہ۔ ہن تاں تاڑیاں مارو چا یار، ہن چنگی بھلی محنت کیتی۔ اے شعر تھوڑے جیہے رہ گئے، حوصلہ ہے۔ ظفر تاں آسی تاں آسی نا، جے تاں خان بیٹھن، شبر خان بننا ہے۔ او آخر تے سنسو انشاءاللہ۔ اچھا، اے دسمبر ویندا پیا ہے، دسمبر ذہن اچ ہے نا، اے آخری سال دا آخری دیہاڑا ہوندا ہے۔ اچھا، ایہہ گل سنو چا تے میں شبر خان نوں سدیندا پیا۔ ثمر بعد وچ۔ میڈی اکھ دی آخری سرحد تے تھی نصب مجسمہ گیا۔ نہیں، سننا ہے، سننا ہے۔ اے داد نہیں، سننی ہے گل۔ میڈی اکھ دی آخری سرحد تے تھی نصب مجسمہ گیا۔ بت پتھر دا ہا نہ تر ہویا، سک اکھ دا چشمہ گیا۔ اچھا، کئی دل تے نقش رقم تھی گئے، نہ وہم نہ خصماں گیا۔ کئی ریت نہ زیب نبھا سگیوسے، اے سال بے رسماں گیا۔ ہن میں دعوت جس شاعر نوں ڈیونا پیا، او شبر خان بلوچ ہے تے بہوں چنگا لکھاری ہے، تے انہاں توں بعد وت خان ہے، پھر عاطف خان وی ہے، تے اس توں بعد مہمان۔ پہلے شبر خان نوں سنو تے اس توں بعد عاطف خان نوں سنو۔ انہاں توں بعد جناب کمال الدین خاکی بیٹھے، اس توں بعد ثمر بھروانا بیٹھے، اس توں بعد پیر فضل شاہ تے صدر صاحب، شیدائی صاحب۔ اے بندے نے، اے برداشت کرے نے۔ میں دعوت خطاب دیساں شبر بلوچ نوں کہ اپنیاں محبتاں نال آ کے تے اپنی برادری نوں خوبصورتی نال تالیاں دی ڈیمانڈ جناب، تالیاں، تالیاں، تالیاں۔ یار ہن تاں شبر بلوچ پیا آندا تے اسی تالیاں نہ مارا تو ہتھ۔